السلام علیکم دوستو، تے اج جناب آئے سی قبرستان، والدہ دی قبر تے عید میلاد النبی والے دن۔ تے ماشاءاللہ کالونی والیاں نے کافی پودے لائے سی، تہانوں چیک کراؤنے آں۔ تے میں تے عدنان بھائی لگ کے، سانوں بڑی دیر ہو گئی۔ چھوٹیاں چھوٹیاں ساڈے کول کیناں نیں تے اسیں چھوٹیاں چھوٹیاں کیناں نال لا کے فیر وی اپنا نا کہ پودیاں نوں پانی دے رہے آں۔ بس ساڈے دو چار پودے رہ گئے نیں۔ اوہ دیکھو پچھے عدنان بھائی، اوہ چھوٹی جیہی اوہناں دے کول can آ، اوہ لین واسطے گئے آ۔ تے کافی اسیں سارے پودے جیہڑے کمپلیٹ کر لئے آ، ساڈے چند اک پودے رہ گئے۔ مینوں اینڈ تے یاد آیا کہ چلو دوستاں نال اج دی ویڈیو شیئر کر لئیے۔ تے کہ ارسلان بھائی اج آئے سی اپنا والدہ دی قبر تے، کیونکہ تہانوں پتہ دوستو، کوئی دن سکھ ہووے خوشی دا تے بندے نوں اپنے پیاریاں دی، گزریاں دی یاد تے بہت آؤندی آ۔ تے دعا وی اللہ تعالیٰ اوہناں دی مغفرت کرے۔ تے آ میں تہانوں دکھاؤنا، ہن عدنان بھائی آ گئے نیں پانی لے کے، تے میں وی اپنا can بھری ہوئی آ۔ تے ویڈیو اچھی لگی ہووے لائک کر دیو، سبسکرائب کر دیو، تے تسیں وی دن دیہاڑے تے اپنے پیاریاں کول لازمی جایا کرو۔ 1 منٹ رکیں ذرا۔ جی دوستو، چیک کرو، آہ چھوٹی جیہی سانوں ایتھے can ملی سی، اک اسیں can گھروں لے کے آئے سی۔ پاؤ جی، پودے ہن کیہڑے رہ گئے نیں؟ رہندے کہ سارے ہو گئے آ؟ آہ رہ گیا جیہڑا کوئی خشک آ، اوہناں نوں زیادہ پا رہے آں۔ باقی ایہہ میرے کول تے آہ رہ گئے تن پودے۔ باقی اللہ رکھے خیر، اسیں سارے کمپلیٹ کر لئے نیں، اوہ وی تہانوں چیک کراؤنا آ۔ چلو اسیں کہیا یار، چھوٹی جیہی کوشش دے نال جے پودے پل جان تے پورے قبرستان چ چھاں ای چھاں ہو جائے گی۔ ایہہ واپڈا ٹاؤن دا قبرستان آ، فیصل آباد دا، ٹھیک اے۔ تے کوشش ای آ، اللہ رکھے خیر تے انشاءاللہ تعالیٰ دعا کہ انشاءاللہ چل ای پین گے۔ میں اک دفعہ بس تھوڑا جیہا میرا کم رہ گیا، اوہ ٹیوب ویل چل رہیا، ٹیوب ویل توں لے کے آئی دا آ۔ ایہہ اسیں گھروں لے کے آئے سی قبر تے پانی شانی پان واسطے، ٹھیک اے۔ Can جیہڑی آ، تے اوہ چھوٹی can they نال ای اوہ ویکھو ہن اوہ کھالے چ بھر کے لے کے آ رہیا پانی۔ بڑے چکر لائے نیں صرف اس کر کے کہ چلو کہ دوستاں نوں میں کہیا دکھائیے، تسیں وی تھوڑی بہتی کوشش کرو۔ جے تہاڈا ہتھ ہلان دے نال، تھوڑی جیہی محنت کرن نال کجھ اچھا ہو جائے گا تے ایہہ نیکی نیکی ہوندی اے۔ ایہہ ساریاں پودیاں نوں ون بائی ون کر کے جیہڑا نا پانی دتا اے جناب۔ اللہ رکھے خیر۔ ہن ایتھے شور ہونا ٹیوب ویل the, میں تہانوں پانی بھرن لگا جناب، تے تہانوں اوہ وی چیک کراؤنے آں کہ اوہ اوتھوں گیڑا لائی دا، اوہ اینی دور ایتھے آئی دا آ صرف پانی بھرن واسطے۔ اوہ نلکا لگا، نلکے دے وچ مشکل بڑی ہوندی آ۔ ایہہ میں can بھر لئی اے جناب، ٹھیک اے، تے ہن نکل پئے آں جی، اللہ خیر کرے۔ اک دو پودے ساڈے رہ گئے نیں۔ ایہہ ویکھو ماشاءاللہ، ایہہ لگوائے تے کالونی والے نیں جناب، اللہ نے اوہناں نوں ہدایت دتی تے بڑے ماشاءاللہ اس دفعہ جیہڑی ساڈی سوسائٹی آئی اے، اوہ بہت اچھے سی تے اوہناں نے اپنا کم شم شروع کروایا۔ ہن قبرستان چ لائٹ وی لگوائی LED وڈی۔ کل رات اک فوتگی ہوئی آ۔ ایہہ نویں قبر تے تسیں پھل دیکھ رہے او۔ ایہہ اپنے عدیل بھائی نیں، کالونی دے ساڈے ایس بلاک دے ای آ۔ اوہناں دے اللہ والد نوں جنت جگہ دیوے۔ اوہناں دے والد فوت ہوئے نیں۔ میرا خیال اے کہ ساڈیاں لائناں کمپلیٹ ہو گئیاں۔ ہاں جی، ایہہ ماشاءاللہ جی ساڈیاں لائناں آپس مل گئیاں جے۔ اودھروں اوہنے شروع کیتا سی شروع توں، میں ایدھروں کیتا سیگا۔ تے اللہ دے حکم نال کمپلیٹ ہو گیا جی۔ چلدے آں دوستو، ہن فیر تہانوں والدہ دی قبر ول لے کے جانے آں۔ ٹھیک اے، تے ایہہ جی ساڈے واپڈا ٹاؤن دا قبرستان۔ تے ایہہ عدیل بھائی دے والد صاحب دی قبر آ جناب، کل دی فوتگی ہوئی سی جیہڑی۔ ایہہ ساڈی والدہ دی قبر آ۔ ٹھیک اے، ایہہ پچھلے سال 18 اگست والے دن فوت ہوئے سی۔ دعا وی کریو ویڈیو ویکھ کے، اللہ تعالیٰ اوہناں تے اپنی رحمت کرے۔ تے باقی سارے پودیاں نوں پانی شانی دے تا جناب۔ صرف اک چھوٹی جیہی کوشش ہوندی اے، اگر تسیں وی کرو گے، ایہہ صدقہ جاریہ وا، ایہدا اجر رب دی ذات نے دینا، کسے نے نئیں دینا۔ ایتھے میں دیکھیا سی آہ پودا خشک ہو رہیا، تے ایہنوں پانی دے دئیے۔ ایہدا اجر تہانوں رب دی ذات نے دینا وا، بندیاں نے کوئی صلہ نئیں ایہدا دینا۔ ٹھیک اے، ایہہ جی ساڈے واپڈا ٹاؤن دا قبرستان، تے اوہ سامنے تہانوں کالونی نظر آ رہی ہونی جتھے ساڈی رہائش آ۔ ٹھیک اے، تے بڑا مزہ آیا، یقین کرو، فلاحی کم کر کے بڑا دل نوں اچھا لگا۔ اینڈ تے جا کے یاد آیا کہ چلو یار دوستاں نال ویڈیو بنا کے نا تھوڑا جیہا اوہناں نوں وی موٹیویٹ کریے۔ کجھ پودے چل گئے نیں، کجھ خشک آ، تے انشاءاللہ تعالیٰ دعا اے کہ اللہ تعالیٰ ایہناں نوں وی چلاوے، ایہہ وی چل جان گے۔ تے تے ساڈا اج دا کم ہو گیا جے کمپلیٹ۔ ٹھیک اے دوستو، فیر اجازت دیو۔ پچھے رہندے آ جے، چلو اسیں اوہناں دا کم کر لئیے، اوہ جیہڑے پچھے رہندے اوہناں نوں پانی پا لئیے دوستو۔ فیر اللہ حافظ، اللہ دے حوالے۔